فرینڈلی دوستو دیکھو نیاز بھائی دا فرینڈلی برات آ چکا السلام علیکم دوستو تو سر ایک دے پر یوٹیوب چینل یاسین دشتی آفیشل اج نیاز بھائی دا شادی ہے تو میں شہر آیا ودا دردی کرے کپڑے چاونے ہیں تو میں انشاءاللہ سیٹنگ وغیرہ وہیں سیلون تے کرویں دا سیٹنگ بیٹنگ سارا اوکے کرتے ول تے وڈے اگے تے میں امدا تے انشاءاللہ ویڈیو نال رہ سو دوستو ماشاءاللہ دیکھو میں فائنلی تیار تھی آیا ہوں کیونکہ کپڑے میرے چیک کرو ایڈو میرا خان صاحب بیٹھے تے برات امدا پہ ہوندا ویو تم کو چیک کرے سو کہ فی الحال میں کمرے وچ بیٹھا ہوں تے انشاءاللہ جڑا سین ہوسے تم کو نکلے سو ویڈیو نال رہ سو دوستو برات امدا پہ تم برات دا ویو چیک کرمی دوں تو ویڈیو نال رہ حسین بھائی حال ہو سائیں اج کیویں ماحول ہے وی اے پی ماحول اج مساد دا شادی ہے نیاز بھائی دا سائیں کو پچھو برات دا سین چیک کراواں فارچونر گاڑی دے دا پہ نیاز بھائی سائیں فارچونر گاڈی سارے گاڑیاں ہیں جڑے بھی سین ہیں سارے تاں چیک کر ویسو وی اے پی ماحول لگا پے اے ریاض مدریاں دا پے السلام علیکم سائیں تمہاں دیکھ دے پیو سدا کلرستان اسا ایک نیاز بھائی دا شادی کرن اے جے کسے نلکے نا یہ پانی کون دین دے ٹھرے دین دے چھوکرے سارے او نو فرینڈلی دوستو دیکھو نیاز بھائی دا فرینڈلی برات آ چکا قبول بھائی کڑے کیا حال ہے سردار ہے الحمدللہ خوش ہو بیا سے خوش ہو ٹھیک ہو تو بتاؤ ماشاءاللہ بڑے بڑے گاڑی تے سیٹ کو مینا ہو یار پولیس سبسکرائب لگ رہی ہے ہاں ہاں یاسین کو دو پیکا لگے سبسکرائب بھی کرو یاسین نام تیرے چینل ہے یاسین دس کو یاسین افیشل کو زورے مت السلام علیکم سبسکرائب کرو تم دیکھ دے پیو یاسین دستی افیشل چینل برائے مہربانی سبسکرائب کرو ایک گھت دے چھوڑو اچھا یاسین ودے تھائیں دیکھ وا سلام کر جان نی ادری دعا اوئے ہاں دیکھ دستو پرمدا بندا ماں ماں لنت دشت شیا وے یہ دگرے پے پھنس
نیاز علی دشتی دا عرف ارشاد خان دشتی اسائیں پیرنٹس یاسین بنا دے بھاری اے روچ کروا گھر والے اے جی کروا اے ہئی سمجھا تے بھائی قربان خوشن پاس حالا اے شام دسو اے بھرا زندگی دے میرے حال اے بھرا اے بھرا کر سکدے دس سائیں برات ویلا پہ چیک کرو سلدو بالکل اج بڑا سکون اے قربان اے نادر خان دیکھو اکھے نال دیکھ سکدو سیٹ بشیر دی گاڑی ہمدا پہ کالا جیا برات وغیرہ پج گیا ارشاد بھائی دا الہو گڈے الہو دشتی سن نال کنگ اف سندھ گڈے الہو اج تو وی پی کپڑے پا ہاں خرچہ کرے ہاں اڑی تصویروں چھوکرے دے دو ہاں اڑے آو کیمرہ سلام علیکم کیا حال ہے سائیں تسا دیکھ دے پیا یاسین دشتی یہ جڑا تیرے ویڈیو یہ زندگی بھر دئی اے کیمرے والا ڈوڈی دئی گھوٹ کو اساں کدی ویندو اڑے اصل پیارا دوست فراد بھائی ماشاءاللہ میڈی وغیرہ لاتے کڑے کیا حال ہے فراد بھائی ادا دیر کی تھی لک پر پر دشتی جیو جیو لو یو تما دھوکا دیتا تما میرے گیتے نہ ہوئے دھول الے رات دھوکا دے